شروع کراں میں تیرا ہی ناں لے کے، تیری حمد و ثنا بیان مولا۔ اک لفظ ادا نہیں کر سکدی تیرے حکم بغیر زبان مولا۔ بے شمار مخلوق اے نہیں انت کوئی، ہر اک دا توں رزق رسان مولا۔ اصغر عاجز تے اک مسکین بندہ، تیری ذات اے رب رحمان مولا۔ اللہ تبارک و تعالیٰ دے سوہنے ناں دے نال شروع۔ اج گل وی اساں ادب دی ہی کرنی اے، کیونکہ آہندے نیں کہ بے ادباں مقصود نہ حاصل، نہ درگاہ ڈھوئی، جس منزل تے ادب پہنچایا، پہنچ نہ سکیا کوئی۔ سیانے لوکاں دا اکھان اے نا۔ شروع کراں گا، گناہگار مسکین بندہ کہ کتے غلطی ہو گیا، رب سوہنا مینوں معاف کر دیوے، کہ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، لکھاں کروڑاں درود و سلام تے میری جان وی اوہناں تے قربان۔ تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے اک بڑے پیارے صحابی حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے پیارے سن۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں وضو کراندے سن۔ تے اوہ خدمت کردے ہن، بڑے ادب احترام دے نال وضو کرنا۔ اوہناں دی خدمت توں خوش ہو کے، اوہناں توں خوش ہو کے تے آکھیا، سل تعطی۔ سل، کئی جگہ تے ہوندا اے کہ سل ربیعہ، ربیعہ منگ لے جو کجھ منگنا اے۔ کئی جگہ تے سل تعطی، منگ، جو منگے گا تینوں ملے گا۔ ایہہ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ نوں فرمایا کہ منگ لے ربیعہ، جو کجھ وی منگنا اے۔ تے اوہنے آکھیا، یا رسول اللہ، مینوں صرف اک چیز دے دیو کہ میں جنتاں دے وچ تہاڈے کول ہوواں۔ تے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی فیر ایہہ حدیث اے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے، فیر ایہہ الفاظ نیں حضور پاک صلی اللہ علیہ وسلم دا، ایہہ فرمان اے۔ حضور پاک نے فرمایا، جو جیہدے نال محبت کردا اے، اوہ اوہدے نال ہی جنت وچ رہوے گا۔ ایہہ بہت لمی فیر اگوں گل شروع ہو جاندی اے، لیکن میں اس گل تے کہ جیہدے نال تسی محبت کردے ہو، اوہدے نال ہی جنتاں دے وچ رہوو گے۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان اے۔ تے اس حوالے نوں میں کوشش کراں گا کہ سارے دوست، ادب اور احترام ایہدے توں کی حاصل ہوندا اے۔ معاشرے دے وچ رہ کے تسی اپنے والدین دا ادب احترام کر سکدے ہو، تسی اپنے بزرگاں دا احترام کر سکدے ہو، اپنے توں وڈیاں دا احترام کر سکدے ہو۔ معاشرے دے وچ رہندے ہویاں تسی عزت، تہاڈے تے رب کیویں راضی ہوندا اے، بندیاں دے اُتے رب کیویں راضی ہوندا اے، تہانوں مختلف مثالاں، مختلف حدیثاں، مختلف فرمان دے ذریعے، جیہڑے مقولیاں دے ذریعے اج دا پروگرام جیہڑا اسی پیش کرنے آں کہ ادب، با ادب، با مراد، بے ادب، بے مراد۔